محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ دیس ساڑی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے، ہوئے سی لاگے شرک دے جاندے نہیں، غیر اللہ نظر چڑھاندے نہیں، ہوئے سی لاگے شرک دے جاندے نہیں، غیر اللہ نظر چڑھاندے نہیں، اسی یاریاں باریاں کھاندے نہیں، اے بدعت رسم رویت ہو گئی، نفرت سخت وعید تائیوں لوگ وہابی کہندے نے، ہو ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے، ہوئے اسی جمعرات انج مناؤندے نہیں، کھیراں تے ختم دلاؤندے نہیں، ہوئے اسی جمعرات انج مناؤندے نہیں، کھیراں تے ختم دلاؤندے نہیں، ایویں گل سے آپا پاؤندے نہیں، اے بدعت رسم رویت ہو گئی، نفرت سخت وعید تائیوں لوگ وہابی کہندے نے، ہو ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے۔